الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا أشهد أن محمدًا رسول الله. أشهد أن محمدًا رسول الله. حي على حي على حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني فهما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده اللہ سبحانہ و تعالی کی تعریفات کے بعد بے شمار لا تعداد اور بے حد و حساب درود و سلام سید الانبیاء امام الانبیاء احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی گرامی پہ سامعین محترم برادران معظم اللہ احکم الحاکمین کی ذات عظیم نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا ہے سبحان الذی اسریٰ بعبدہ پاک ہے وہ ذات جس نے سیر کرائی اپنے بندے صلی اللہ علیہ وآلہ وسلم احکم الحاکمین نے قرآن کریم کے اندر ایک اور جگہ پر ارشاد فرمایا قل سبحان ربی هل كنت الا بشر رسولا میرے حبیب علیہ السلام یہ لوگ جو طرح طرح کے مطالبات پیش کر رہے ہیں تسی اس طرح کرو تسی انج کر کے بخاؤ تسی اس طرح کر کے بخاؤ پھر اسی منا گے تسی آسمان وال جاؤ اور اللہ پاک قرآن عطا فرما رہے ہون اور تسی حاصل کر رہے ہو وہ پھر اسی منا گے تواڈے واسطے فلاں چیز ہوئے محل ہوئے بغات ہون انج کر کے بخاؤ نہراں چلا کے بخاؤ فلاں چیز ہوئے تو اللہ سبحانہ و تعالی نے اپنے حبیب علیہ السلام فرمایا کہ اعلان فرما دیو قل سبحان ربی میرے حبیب علیہ السلام فرما دیو کہ میرا رب پاک حل کنت الا بشر الرسولا میں بشر ہاں اور میں اس دا رسول ہاں اللہ دا مینوں نے رسول بنایا ہے اور مینوں انسان بنایا ہے انساناں دے وچوں پاک پیغمبر علیہ السلام جیسا انسان کوئی نہیں
बशरां दे विचों पाक पैगंबर अलैहिस्सलाम दी ज़ात पाक जैसा बशर कोई नहीं। आवाज वही भाई करो जिहड़ी खुतबे दे शुरू विच सी। पाक पैगंबर अलैहिस्सलाम दी ज़ात गिरामी दे नालों अल्लाह सुबहानहू व तआला ने किसे नूं अच्छा, बेहतर और बरतर नहीं बनाया। कुरान करीम के अंदर अल्लाह रब रहमान ने फरमाया है अपनी जात पाक दे बारे लैसा कमिस्लिही शै, फरमाया मेरी मिसल कोई नहीं, मैं बेमिसल हाँ, मैं बेमिसाल हाँ। अल्लाह अहकमुल हाकिमीन वहदहु ला शरीक ने जात दे अंदर भी और सिफात दे अंदर भी, और जेड़ा शख्स इस बात की गवाही देंदा है और नबी अलैहिस्सलाम दी बशरियत, अबदियत और रिसालत दी शहादत देंदा है, अल्लाह सुबहानहू व तआला उसनू बड़ी शान, बड़ा मर्तबा, बड़ा मकाम अता फरमांदे ने। वुजू करन दे बाद जेड़ा शख्स अल्फाज कहे अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीक लह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम, अल्लाहुम्मा जअलनी मिनत तव्वाबीन वजअलनी मिनल मुतत्तहिरीन। नबी मुकर्रम रसूल मुअज्जम सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम ने अरशाद फरमाया जेड़ा वुजू करन दे बाद ये अल्फाज अपनी जुबान विचों अदा करदा है, अल्लाह अहकमुल हाकिमीन ओदे वास्ते जन्नत दे 8 दरवाजे खोल देंदे ने। सुभान। सामीने मोहतरम, बरादराने मुअज्जम, आप ही तुसी इस बात पे गौर करो, अजे सजदा नहीं कीता, अजे क़याम नहीं कीता, अजे रुकू नहीं कीता, अजे नबी अलैहिस्सलाम दी ज़ात पाक ते दरूद पाक नहीं पढ़िया, अजे सलाम नहीं फेरिया, अजे क़याम नहीं कीता, तो अल्लाह सुबहानहू व तआला ने जन्नत दे 8 दरवाजे खोल दिते ने सिर्फ इन्ने अल्फाज जुबान विचों अदा करन दे नाल। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीक लह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम। आप ही दसो जदों असीं अल्लाह अहकमुल हाकिमीन नूं सजदा करांगे, मालिक दी खातर क़याम करांगे और नबी अलैहिस्सलाम दी ज़ात पाक ते दरूद पाक पढ़ांगे, साडा अल्लाह कितना मेहरबान होएगा और कितना अजर अल्लाह अता फरमाणगे और कितनियां नेकियां अता फरमाणगे। अजे इंसान वुजू करके अपने मालिक दे सामने खड़ा होया और फिर जुबान विचों जेड़े अल्फाज कहंदा है अल्लाहु अकबर। कारी सईदुल्लाह सईद साहब हफिज़हुल्लाह तआला ने अजान सुनाई है। मैं अज रायविंड पट्टी बरादरान दी दावत ते खुतबा जुमा वास्ते हाजिर होया और इस टाउन दे अंदर मेरे दोस्तों आके और इस मैदान दे अंदर हाजिर होके जो अजान कारी सईदुल्लाह सईद साहब दी जुबान विचों सुनी है, हाँ ते मैं रायविंड, मगर मेरा तसव्वुर मक्का तुल मुकरमा और मदीना तुल मुनव्वरा दे अंदर। ओ समा और ओ बहार, ओ मोहब्बत और ओ प्यार, ओ बहारा और ओ आवाज़ां और ओ रौनकां और ओ रहमतां
اور وہ برکتاں وہ خاص اللہ کریم نے مکہ المکرمہ واسطے رکھیاں نے اور مدینہ المنورہ واسطے رکھیاں نے، مگر اج وہی اذان جیڑی حضرت بلال رضی اللہ تعالی عنہ، حضرت ابو محذورہ رضی اللہ تعالی عنہ، حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ، پاک پیغمبر علیہ السلام دے صحابہ جیڑی اذان کہندے سن اور وہ اذان اللہ اکبر تو شروع ہوندی سی، اج وہی اذان اس مقام تے اس میدان دے اندر سنائی گئی ہے۔ اور میرے دل دے اندر ایک تصور آ رہا سی رائے دے دوستوں اور عزیزوں اور بھائیوں، اے گناہگار عاجز انکسار اور بے علم بے عمل بے عقل تواڈے سامنے جڑا کھڑا ہے، ایک تصور آ رہا سی، اللہ منصور ممبر تے اور قاری سعید اللہ سعید صاحب اذان کہہ رہے ہیں، او کیا سما، او کیا بہار، او کیسی کڑی، او کیسا دن، او کیسا ٹائم، او کیسا منظر، او کیسیاں گلاں، او کیسیاں باتاں، اور او کیسا وقت ہوئے گا کہ جدوں حضرت بلال اذان کہہ رہے ہون گے رضی اللہ تعالیٰ عنہ اور پیارے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم ممبر تے تشریف فرما ہو۔ میرے عزیزوں اور بھائیوں، میرے عزیزوں اس بات نو ذہن وچ رکھو، میں ایک گزارش کراں، عقیدے دی بات ہے، اذان دے نال کوئی چیز نہ ملاؤ۔ اذان پاک پیغمبر علیہ السلام دے دور دے اندر جتوں شروع ہوئی ہے نا، اللہ اکبر اللہ اکبر، پاک پیغمبر علیہ السلام دے دور دے اندر ایتھوں شروع ہوئی ہے۔ ہر مسلمان پاک پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھنے والا، ہر مسلمان نبی علیہ السلام دی ذات پاک دے نال محبت تے پیار دا دعویٰ کرنے والا، ہر مسلمان پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دے نال محبت تے پیار دا دعویٰ کرنے والا، وہ کی کرے جدوں بھی اذان کرے یہ تو شروع کرے، اللہ اکبر اللہ اکبر۔ یہ پاک پیغمبر علیہ السلام دے دور دی اذان ہے۔ اور ایک بات اور بھی ذہن وچ رکھو، خدا را میری اپیل ہے، درخواست ہے اور گزارش ہے، پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے جو بات فرما دی تھی ہے انہوں پلے بنیا جائے، انہوں جناب سینے لایا جائے، او دے تے عمل کمایا جائے، او دے نال وابستہ ہویا جائے اور او دے نال اپنا تعلق جوڑیا جائے، او دے تے انسان جم جائے، او دے تے جان قربان ہو جائے، جہان جاندہ تے جائے دوستو، جان جاندی ہے تے جائے، مگر محمد عربی والی اذان نہ جائے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جو آپ نے فرما دیتا ہے او دے تے عمل کرنا ہے۔ اگے سنو، پاک پیغمبر علیہ السلام جی ساتھ پاک نے دو چیزاں، دو عیداں دے بارے فرمایا، عید الفطر اور عید الاضحیٰ۔ پتری دی آواز خراب نہ کر بھئی، اگے آواز صحیح سی، وہ آواز رہن دے، بار بار انہوں چھیڑنا۔ ملک ساڈا بڑا چنگا ہے، ساڈے حکمران ساڈے ملک نو چھیڑ چھیڑ کے خراب کر دے نے۔ میری پتری ساؤنڈ تیرا بڑا ودیا ہے، ایک تھان تے رہن دے، بار بار دی چیکنگ جیڑی ہے نا وہ چھڑ دے۔ ساری کائنات دے سردار، آمنہ دے لال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال علیہ السلام دی ذات پاک نے عید الفطر اور عید الاضحیٰ دو چیزاں، دو عیداں پاک پیغمبر علیہ السلام نے بیان فرمائیاں۔ عید الفطر
اور عید الاضحیٰ حافظ طارق صاحب میر محمدی الحمدللہ، شیخ محمد اصغر صاحب میر محمدی تشریف فرما، دو عیداں پاک پیغمبر علیہ السلام نے بیان فرمایا، عید الفطر اور عید الاضحیٰ، یہ ہے فرمان مصطفیٰ، یہ دو چیزاں رب نے کیتیاں عطا، اور فرمایا مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اور صحابہ اکرام نے انہاں دو چیزاں نو اپنایا، بدر والے، احد والے، خندق والے، خیبر والے، حنین والے، مہاجرین و انصار، نبی علیہ السلام دا ایک ایک یار، انہوں نے دو چیزاں اپنائیاں، دو عیداں اپنائیاں، عید الفطر اور عید الاضحیٰ۔ میں گزارش کراں وڈے جاؤ، ٹکے جاؤ، مر جاؤ، سولی تے چڑھ جاؤ، کیما ہو جاؤ، ساری عمر جیل وچ گزر جائے اور ساری عمر دکھ اور مصیبت، امتحان اور ازمائش آ جائے، سارا جہان بھی قربان، اپنی جان بھی قربان، مگر تیسری عید کدی نہ آکھیا جے، اور تیسری عید کدی نہ بنایا جے، اور تیسری عید دا کدی بھی کولوں میرے دوستو وعدہ نہ کریا جے۔ اگر چاہتے ہو سونے دے حبداراں میں شامل رہیے، جو آپ فرما گئے نے او دے تے جم جاؤ، ڈٹ جاؤ، جہان ایک پاسے ہو جائے، مصطفیٰ دے فرمان تے فرق نہ آئے۔ دو چیزاں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے دو عیداں بیان فرمائیاں، پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے فرمایا عید الفطر اور عید الاضحیٰ۔ آؤ دوستو، جڑی بات تواڈے گوش گزار کرنا چاہنا، نماز شروع ہو گئی۔ اللہ اکبر، سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک ولا الہ غیرک۔ پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے جڑے الفاظ فرما دیتے نے، سمجھا دیتے نے، سبحانک اللہم و بحمدک، اللہ دی پاکیزگی بیان کرو، مالک دی پاکیزگی بیان کیتی جائے، احکام الحاکمین دی عظمت دا تذکرہ کیتا جائے۔ میں انشاءاللہ الرحمن لفظ سبحان تے گفتگو کرانگا۔ ساڈا مالک کون ہے، ساڈا خالق کون ہے، ساڈے اللہ دی پہچان کیا ہے، ساڈے مالک دی میرے دوستو تعریف کیا ہے۔ سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک ولا الہ غیرک۔ سبحان اللہ، تسی پاک ہو، اللہ جی تسی پاک ہو۔ میں گزارش کراں اس پاک ذات دے نال اہو جہا تعلق قائم کریے۔ حضرت مولانا میاں باقر رحمت اللہ علیہ بڑے اللہ دے ولی سن، بڑے اللہ دے پیارے سن۔ بھائی محمد اسحاق پٹھی صاحب گل سنن والی جے، بھائی جمیل پٹھی صاحب بات سنن والی جے، خالد خان صاحب توجہ فرمایا جے، شیخ آصف صاحب توجہ فرمایا جے، گل سنن والی جے۔ ساری کائنات دے سردار احمد مجتبی علیہ السلام نے جس رحمان دا سانو تعارف کرایا ہے تے لوگاں نے کس طرح اس رحمان دے نال تعلق قائم کیتا ہے۔ میاں باقر رحمت اللہ علیہ میں کہ دعا پہ کر دے لفظ سنیا جی، اللہ جی تسی پاک، اللہ جی تسی پاک، اللہ جی تسی پاک۔ قاری ظفر صاحب دھیان کرنا، اللہ جی تسی پاک، اللہ جی تسی پاک۔ دعا ہو رہی ہے، دعا دے الفاظ دیکھو اہل حدیثوں، اور تواڈے وڈے دعاواں کس طرح کردے سن، اللہ جی تسی پاک، اللہ جی تسی پاک، اللہ جی تسی پاک، اللہ جی تسی پاک۔ بندہ ایک سندا پیا تے سنی جا رہا ہے، 10 منٹ گزر گیا ہے، 15 منٹ گزر گیا ہے، آدھا گھنٹہ گزر گیا، پونا گھنٹہ گزر گیا، گھنٹہ گزر گیا۔ میاں باقر رحمت اللہ علیہ کہہ رہے نے اللہ جی تسی پاک، اللہ جی تسی پاک، اللہ جی تسی پاک۔ بندہ کہندا ہے چھوئی صاحب، میاں صاحب اگے لفظ ہی کو نہیں بولتے پے، اے ہوئی کہی جاندے ہو اللہ جی تسی پاک، اللہ جی تسی پاک، اللہ جی تسی پاک۔
اللہ دی تسی پاک نالے کہن اللہ میں راضی، اللہ میں راضی، اللہ میں راضی، اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے راضی، اللہ جی تسی پاک، اللہ جی میں تواڈے تے راضی، بار بار کہی جان، بندہ کہندا جی یہ ہوئی کہی جاندے ہو، اللہ جی میں تواڈے تے راضی، اللہ جی میں تواڈے تے راضی، اگے کچھ نہیں کہندے، رو پے اکھاں چوں آنسو آ گئے۔ رائے ونڈ والےو، رائے ونڈ والےو، پروانےو، غور کرو، میاں باقر رحمت اللہ علیہ رو پے، آپ دیدہ ہو گئے، اکھاں وچوں آنسو آ گئے، فرمان لگے 1 گھنٹہ 2 گھنٹے 4 گھنٹے 10 گھنٹے دی بات نہیں، میں ساری عمر یہ ہوئی کہندا رہا اللہ جی میں راضی، اللہ جی میں راضی، اللہ جی میں راضی، میرے کو حق ادا نہیں ہوندا، اور میرے مالک نے ایک باری بھی فرما دیتا نا کہ جا میاں میں بھی راضی، گل بن جائے گی۔ محمد یعقوب بھٹی صاحب میرے بزرگوں گل سننے والی جی، میاں صاحب کے الفاظ دیکھو، اللہ پاک نے ایک بار، اللہ پاک نے ایک بار فرما دیتا، مالک نے ایک دفعہ فرما دیتا جا میاں میں بھی راضی، جا میاں میں راضی، جا میاں میں راضی، تو گل بن جائے گی۔ میرے دوستو اور عزیزو، اس مالک نال اپنا تعلق قائم کریے، اپنا اس مالک نال اپنا تعلق قائم کریے۔ اور میری پتری سون ڈالیا جدو خطبہ شروع کیتا ہے وہ آواز کیوں نہیں تو کردا، وہ آواز کر جدو خطبہ شروع کی، تیری مہربانی ہے، ہاتھ بنا لے تے یاورا مینوں اوتھے با کوئی نہ کوئی تے کر۔ حضرات توجہ فرمانا ذرا، آمنہ دے لال بیکر حسن و جمال صاحب شرف و کمال احمد مجتبی محمد مصطفیٰ، پڑھو پڑھو سارے صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک نے اللہ دیا تعریفاں دسیاں نے، مالک کائنات دیا تعریفاں دسیاں نے، سننا ذرا۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کلمتان حبیبتان، پاک پیغمبر علیہ السلام فرما دے نے 2 کلمے مالک نو بڑے پیارے لگ دے نے، مالک نو بڑے پیارے، ایتھے ٹھیک ہے، مالک نو بڑے پیارے لگ دے نے 2 کلمے، کلمتان حبیبتان، 2 کلمے مالک نو بڑے پیارے لگ دے نے، بڑے سونے لگ دے نے، زبان تے بڑے ہوئی، میزان تے اندر بڑے پاری، 2 کلمے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کلمتان، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا 2 کلمے رحمان نو بڑے پیارے لگ دے، اللہ احکم الحاکمین نو بڑے پسند نے، میزان دے اندر بڑے پاری اور زبان دے اتے بڑے ہوئی، وہ 2 کلمے کیڑے؟ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم، کثرت دے نال اے پڑھ دے رہا کرو، سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم، سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ اے بڑے پیارے کلمے، اے بڑے پیارے الفاظ، اے بڑے پیارے جملے، اے جملے نے پیارے نے، مینوں آپ ہی دسو کہ اے پڑھن والے رحمان نو کنے پیارے لگدے ہون۔ مالک نے جملے بڑے پیارے لگدے نے، پڑھن والے رحمان نو کنے پیارے لگدے ہون گے۔ اج ایک گل ہور، ایک میرا یار سنا رہا سی، شاعر اسلام محمد یا عمیر صاحب بہاولپوری حفظہ اللہ تعالی، کہندا استاد جی انہیں ایک بندے جملہ دسیا، بڑا پیارا جملہ، بڑے پیارے بڑے سونے الفاظ، کیسے الفاظ؟ اللہ شان عطا فرمائے، اللہ دی ذات نہ بھلو، اللہ شان عطا فرمائے، او دی مخلوقات نو نہ بھلو، اللہ شان عطا فرمائے تے اپنی اوقات نہ بھلو۔ خدا کی قسم کیسا پیارا جملہ ہے، مالک سونا شان عطا فرمائے، اللہ دی ذات نو نہ بھلایا جے، مالک عزت عطا فرمائے، او دی مخلوقات نو نہ بھلایا جے، عرش والا مقام عطا فرمائے، اپنی اوقات نو نہ بھلایا جے، مالک اگے ڈگ جاؤ، مالک اگے نیویں ہو جاؤ، ہور او دا شکریہ ادا کرو، ہور او دے نال محبت پالو،
जुमले हुंदे ने वो दिल दे उत्ते असर कर जांदे ने, अल्फाज हुंदे ने जेड़े दिल दे उत्ते असर कर जांदे ने। एक पठान ने ना, खालिद खान साहब, एक पठान ने शेर लिखा, ट्रक दे मगर दिल ठर गया। ऐसा जुमला प्यारा, बाज दफा ऐसा हुंदा है, बाज दफा ऐसा हुंदा है, ट्रक मगर लिखिया होया जुमला दिल हिला देंदा है, दीवार ते लिखिया होया जुमला दिल हिला देंदा है। बाज दफा ऐसा हुंदा है, अखबार दा लफ्ज़ दिल हिला देंदा है, बाज दफा ऐसा हुंदा है, पहलवान दा जुमला इंसान दा दिल, मुसलमान दा दिल हिला देंदा है। पठान ने पता की लिखिया सी ट्रक दे मगर, कहंदा फूल है गुलाब का नरमी से तोड़ना, फूल है गुलाब का नरमी से तोड़ना, जान चली जाए मगर नमाज न छोड़ना। खुदा दी कसमें मेरा तो ख्याल है कोई रायविंड दे ही पठान होना है जिन्हें जुमला लिखिया होएगा। कमाल यार, पेशावर दा पठान होए या जनाब मेरे दोस्तों छिड़ी जगह दा पठान होए, पर जुमला कमाल दर्जे दा। मेरा दिल कीता खान साहब दी गड्डी दे सामने, ट्रक दे सामने कार खड़ी करा, कहां खान साहब बाहर आओ, मैं तुहानू जफ्फी पानी है, तुहाडे कोलों दुआ करवानी है, तुहाडे कोलों दुआ लैनी है, तुहानू दुआ देनी है, मैं तुहानू मिलना चाहना। फिर मैं डर गया किते पठान मारे ना ते ये ना कवे तू कितना बेवकूफ मौलवी है, ये रोड है, ये जफ्फी डालने वाली जगह नहीं। मैं डर गया, मैं हो ना होवे जफियां पांदा पांदा डांगा खा ला। तो खैर दोस्तों, मोहब्बत वाला जुमला, प्यार वाला जुमला, फूल है गुलाब का, ध्यान नाल सुनिया जे, फूल है गुलाब का नरमी से तोड़ना, फूल है गुलाब का नरमी से तोड़ना, जान चली जाए मगर नमाज ना छोड़ना। एक दुआ कर दियो हाँ, खुतबा जुमाए, और खुतबा जुमा दे अंदर पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया घड़ी ऐसी हुंदी है जिस घड़ी दे अंदर अल्लाह दुआ कबूल फरमांदे ने, मालिक मेहरबान हो जांदे ने, अल्लाह करीम दुआ नू मंजूर फरमांदे ने। दुआ कर दियो हाँ, अल्लाह सारे मुसलमानां नू 5 वक्त दा की नाल 6वां टाइम तहज्जुद दा, अल्लाह 6 वक्त दा नमाजी बना दे। सारे मिलके कहो आमीन। जुमला हुंदा बाज दफा इंसान दी जुबान विचों निकल जाता है। अलामा इकबाल रहमतुल्लाह अलैह, अलामा इकबाल रहमतुल्लाह अलैह ने बड़ा प्यारा जुमला बोलिया, लफ्ज़ सुनना दा। अलामा इकबाल कहते ने, बिस्तर से उठकर मस्जिद में नहीं आ सकते इकबाल। इकबाल बड़ा पक्का नमाजी सी, बड़ा पक्का नमाजी। फजर दे टाइम, ज़ोहर दे टाइम, असर दे टाइम, मगरिब दे टाइम, इशा दे टाइम तहज्जुद पढ़ने वाला अलामा इकबाल बड़ा पक्का नमाजी। मगर अपने आप नू की कह रहा है, कह अपने आप नू रहा समझा सानू रहा, आखां धी नू ते समझावां, समझावां नू नू, सानू समझा रहे ने। पता की कह रहे ने, बिस्तर से उठकर, बिस्तर से उठकर इकबाल अदर की अलान छोड़ता है, बोलो उठ के सीटे नहीं आ जाता, बिस्तर से उठकर मस्जिद में जा नहीं सकते इकबाल, कब्र से उठकर जन्नत में जाने की तमन्ना रखते हो, कब्र विचों उठ के सीधा जन्नत में जाने ऐलान सुन के उठ के रहमान दे कौन दी तौफीक नहीं, जन्नत दी उम्मीदां रख। क्या अलामा इकबाल रहमतुल्लाह अलैह दे अल्फाज। एक बंदा बड़ा समझदार बंदा, बड़ा सियाना ते बड़ा दना, बड़ी प्यारी गल करदा। जुमले सिर्फ 3 ने, मगर मौलाना अब्दुल हमीद मोहम्मदी साहब गौर करया जे जुमले हिला देने वाले जुमले ने। बड़ा प्यारा कलमा, बड़ा प्यारा जुमला, शेर खबर न बन। रायविंड वाले गौर करया जे, शेर बन, शेर बन, खबर न बन।
زبر نہ بن کبھی پیش بھی ہوگا زیر تھلے ہوندی ہے زبر اتے ہوندی ہے شاعر کہندا ہے نیویں رہ اچا نہ ہو ایک دن آنا تو سارے جہان دے نالوں اچے دے سامنے پیش ہونا کیا جملہ ہے میرے عزیزوں اس مالک نال اپنا تعلق قائم کرو سنو میں جڑی بات تواڈے کو گزار کرنا چاہنا او سبحان ذات سنو ذرا هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ اللہ نے اپنا تعارف کرایا میں عزیز ہاں میں جبار ہاں فرمایا میں خالق ہاں میں مالک ہاں میں سبحان ہاں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اور گل سننا ساری کائنات دے سردار جدوں پاک پیغمبر علیہ السلام رکوع جاندے ہون گے نا آپ نے رکوع فرمایا مالک دے سامنے جھک گئے پاک پیغمبر علیہ السلام مالک دے سامنے جھک گئے اور جملہ کی بولیا سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان ربی العظیم مینوں دس تو سردار ہے تو بہت بڑا جاگیردار ہے تو بہت بڑا افسر ہے بہت بڑا عالم تو بہت بڑا نواب ہے پر ایک گل سن لے ذرا تو کہنا میرے کپڑیاں نو وٹ نہ پے جان ساری کائنات دا نواب تے اللہ دی بارگاہ دے سامنے اللہ دی بارگاہ چ رب دے سامنے چکیا ہے باقی مینوں دس کیڑا نواب ہے جیڑا میری سرکار تو وڈا نواب پاک پیغمبر علیہ السلام ساری کائنات دے سردار صلی اللہ علیہ وآلہ وسلم صدقے جاواں رکوع گئے نظر دھیان کرنا رکوع دے اندر جڑے الفاظ سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان ربی العظیم پاک پیغمبر علیہ السلام سجدے چلے جاندے سجدے دے اندر جڑے الفاظ سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی صدقے جاواں اللہ دیاں حمداں اللہ سبحانہ و تعالی دیا حمداں اور تعریفاں کیتیاں جا رہی ہیں پاک پیغمبر علیہ السلام رب دیاں تعریفاں کر رہے ہیں مالک دی پاکیزگی بیان کر دینے پہ مینوں ایتھے گل یاد آئی اللہ نال اپنا تعلق انج دا قائم کرو اللہ اکبر سفیان بن عیینہ رحمت اللہ علیہ سفیان بن عیینہ رحمت اللہ علیہ تو اتحان نال سننا ذرا بہت بڑے محدث بہت بڑے ولی اللہ بہت بڑے عظیم انسان پاک پیغمبر علیہ السلام دے حبدار اللہ سبحانہ و تعالی دے بہت بڑے عبادت گزار ذرا دیکھیا جے دعا کر دن پہ 11 سال دی عمر وچ اللہ نے حج کرا دیتا عمر 11 سال مالک نے حج کرا دیتا پاک پیغمبر علیہ السلام دا حبدار اللہ دا عبادت گزار مولانا صدقے جاواں سفیان بن عیینہ رحمت اللہ علیہ 11 سال دی عمر میں مالک نے حج کرا دیتا مالک نے مکہ وکھا دیتا مالک نے مدینہ وکھا دیتا میں بھی ایک دعا کرنا تسی سارے مل کے آمین کہو اللہ ساریاں نو مکہ مدینہ وکھائے سانو رب نے بولایا سی چلے حج نو تو جو فرمایا جی سانو رب نے بولایا اسی چلے حج نو ساڈی ہوئے دعا اللہ لے جائے سب نو
جدوں جہاز وچ بہ کے اسی مکے جاواں گے بیت اللہ دے دوالے پھر چکر لاواں گے گل پا کے احرام لا کے اپنی پگ نو سانو رب نے بلایا سی چلے حج نو اینو یار پرا کر دیو کی مسئلہ یار اینو انجی لا دو رات نو لا لواں گے اینو لا چھڑو حضرات توجہ فرمانا ذرا اسی حاضر تیرے در تے سونیا تیرے گھر جیا اور نہیں کوئی گھر سونیا دے حمد دی توفیق ساڈی شاہ رب نو سانو رب نے بلایا سی چلے حج نو یہ گل سن والی جے لباس قبر والا اج اسی پا کے آئے ہاں سارے دنیا دے فکر مکا کے آئے ہاں ختم کر کے آئے اسی اپنی سج دھج نو سانو رب نے بلایا اسی چلے حج نو سفیان بن عیینہ رحمت اللہ علیہ حج کرنے واسطے چلے گئے 11 سال دی عمر حج کر لیا دعا ہو رہی پروانے ہو دعا ہو رہی دعا دے الفاظ سننا ذرا توجہ نال دعا دے الفاظ یا اللہ اے حج میرا آخری حج نہ بنائی مینوں پھر بھی ایتھے لے آئی الفاظ دیکھیں اگلا سال آیا رب نے پھر حج کرایا پھر جناب اوہی دعا اگلا سال آیا پھر حج رب نے کرایا اوہی دعا اگلا سال آیا پھر رب نے حج کرایا پھر اوہی دعا رائے ونڈ والوں دھیان کرنا توجہ فرمانا ذرا نہ 1 نہ 2 نہ 4 نہ 5 نہ 7 نہ 10 نہ 20 نہ 25 نہ 30 نہ 35 نہ 40 نہ 42 نہ 48 نہ 50 نہ 55 نہ 60 نہ 65 نہ 70 نہ 72 نہ 75 کائنات دے رب سونے نے 80 حج کرائے ہر سال آج اور ہر سال کہن یا اللہ میرا حج آخری نہ بنائی 80 حج ہو گیا نا جدوں فرماندے نے میں پھر دعا کرن لگا مینوں اللہ کو شرم آ گئی کہ مالک کتے یہ نہ کہے بھی تو چنگا چمبڑے ہے ہر واری پھر نہ میں نہیں اللہ پھر لے آئی اے انہاں دی اپنی سوچ سی مگر مالک تے ہوئے کہندا ہے جتنا منگو اتنا دیاں گا جنی واری منگو عطا کراں گا خوش ہوواں گا راضی ہوواں گا مہربان بڑا قدردان بڑا عظیم الشان الہ تہاڈا حاجت روا تہاڈا مشکل کشا فرمایا نہ منگو گے میں ناراض ہو جاواں گا جنہ منگو گے عطا بھی کراں گا تے راضی بھی ہوواں گا سبحان اللہ ایڈا مہربان اللہ میرے عزیزو اس اللہ نال سانو اس طرح دا پیار پانا چاہیے توجہ فرمانا ذرا رب کائنات نے فرمایا میں زمین دے اندر خلیفہ بنانا چاہنا اللہ پاک نے جدوں یہ بات فرمائی فرشتے پتہ کی کہنے لگے سنیا ذرا فرشتے کہنے لگے قالوا اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء ونحن نسبح بحمدک ونقدس لک قال انی اعلم ما لا تعلمون مالک کائنات نو فرشتے کہنے لگے یا اللہ نہ بڑا روڑا پہ جائے گا لالا لالا ہو جائے گی بو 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 ہو جائے گی پھڑ لو ہو جائے گی پہ جو لے جو لمیاں پا دیو مار دیو اٹھا دیو جلا دیو روڑا پہ جائے گا مالک نے فرمایا تسی فرشتے ہی رہو اعلان بنو جو مینوں پتا ہے تانوں گوانڈیاں نوں بھی نہیں پتا فرمایا جو میں جاننا تسی نہیں جان دے جو میں جاننا تسی نہیں جان دے جو میں جاننا وا تسی نہیں جان دے ایویں کئی بندے قسمیں چنگے پلے ہو گئے بزرگو آ ویکھو ہاں میرے ہاتھ دی لکیر کتھے جاندی ہے میں لینوں پار جاندی کوئی گل کرن والی بھی کریا کو
کوئی چنگیاں گلاں کر لیا کرو، اچھیاں گلاں کریا کرو۔ خالد خان میں تیرے تو صدقے جا جدا عقیدہ اتنا پیارا ہے، سنو ذرا قرآن، اللہ پاک فرما دے نے یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوہ لعلکم تفلحون۔ اے ایمان والےو، اے ایمان والےو، اے ایمان والو، تواڈے تے شراب حرام، تواڈے تے جوا حرام، قسمت ازمائی کرنا کرانا حرام، غیر اللہ دی پوجا تواڈے تے حرام ہے۔ انہاں چیزاں تو بچ جاؤ، انہاں چیزاں تو گریز کرو، انہاں چیزاں تو پرہیز کرو۔ فرمایا میں تانوں جنت عطا کر دیاں گا، چار چیزاں کولوں بچ جاؤ، 8 دروازیاں والی ساڈے کول جنت لے لو۔ چار چیزاں تو گریز کرو، چار چیزاں تو پرہیز کرو، چار چیزاں تو اجتناب کرو، چار چیزاں دے نیڑے نہ جاؤ۔ غیر اللہ دی پوجا، قسمت ازمائی کرنا کرانا، اور فرمایا شراب، اور فرمایا جوا نیڑے نہ جاؤ۔ چار چیزاں تو بچا کرنا تہاڈا کام ہے، اور 8 دروازیاں والی جنت عطا کرنا ساڈا کام ہے۔ سبحان اللہ، مالک ایڈا مہربان ہے میرا مالک، سونا کتنا مہربان ہے۔ دوستو آؤ سنو ذرا، پاک پیغمبر علیہ السلام دی ساتھ پاک کو ایک بندہ آیا، صحابی آیا رضی اللہ تعالی عنہ، پاک پیغمبر علیہ السلام کو وظیفہ پوچھن واسطے آیا، سونیو مینوں وظیفہ دسیا جائے، مینوں وظیفہ دسیا جائے، میں وظیفہ پوچھنا چاہنا۔ پاک پیغمبر علیہ السلام نے وظیفہ دسیا، وظیفہ سن لو تے سارے یاد کر لو، رائے ونڈ والے ہو سارے یاد کر لو۔ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ وظیفہ یاد بھی سارے کریا جی، یاد بھی سارے کر لو۔ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ نبی علیہ السلام نے کڈے سونے وظیفے دسے، کڈے پیارے وظیفے دسے۔ سنو ذرا میرے دوستو توجہ فرمانا، پاک پیغمبر علیہ السلام دی ملاقات جس وقت میرے دوستو ابراہیم علیہ السلام دے نال پاک پیغمبر علیہ السلام دی ملاقات ہوئی، میں صدقے جاواں آسمان تے ملاقات ہوئی۔ سبحان الذی اسریٰ بعبدہ، جس وقت ملاقات ہوئی حضرت ابراہیم علیہ السلام نے کی آکھیا، کی فرمایا، کیڑی گل کیتی سنیا جے ذرا۔ انہوں نے فرمایا سونیا اپنی امت نو میرا سلام آکھیا جے۔ ہائے ہائے، کیا بات ہے امتیاں دی، کیا بات ہے امتیاں دی۔ سونیو اپنی امت نو میرا سلام آکھیا جے۔ اگلی گل سننا ذرا، ایتھے جناب نواز شریف دا پیغام آ جائے، سلام آ جائے، شہباز شریف دا جناب سلام آ جائے، زرداری دا سلام آ جائے، مشرف دا سلام آ جائے، عمران خان دا سلام آ جائے۔ کیا بات، اینو عمران خان دا سلام آیا ہے۔ سنو ذرا، میں صدقے جاواں اس امت دی شان تو جنہاں نو ابراہیم علیہ السلام نے سلام کر لیا ہے۔ فرمایا میرا سلام دینا نال ایک پیغام دینا، جنت ایک چٹیل میدان ہے، کھلی جگہ ہے، وسیع و عریض ایک میدان ہے، او دے اندر بوٹے تساں آپ لانے نے، رحمان دی مدح کر کے، رحمان دی تعریف کر کے۔ سبحان اللہ، پاک پیغمبر علیہ السلام
جی ذات پاک نے فرمایا انہوں وظیفہ دسیا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. دھیان کرنا ذرا مالک نال ایہو جہا تعلق قائم کرو، اللہ دیاں حمداں دے ترانے گایا کرو، مالک دے نال ایہو جی محبت اور ایہو جہا پیار پالو. اور میں صدقے جاواں نماز تو بعد جدو سلام پھردا نا پاک پیغمبر علیہ السلام نے وظیفہ دسیا السلام علیکم ورحمت اللہ، السلام علیکم ورحمت اللہ. دھیان کرے آج ذرا بلند آواز نال کہنا ہے اللہ اکبر، اور 3 مرتبہ بلند آواز نال کہنا ہے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ، اور 1 مرتبہ کہنا ہے اللہ اکبر. میرے دوستو اگے سنیا جی 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ سبحان اللہ، اور 33 مرتبہ الحمدللہ، اور 33 مرتبہ اللہ اکبر، اور 1 مرتبہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر. یہ پڑھ کے پورا کرنا ہے. میں صدقے جاواں جیڑا بندہ یہ وظیفہ کر لیندا ہے، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کائنات دا رب گناہاں نو معاف فرما دیندا ہے، سمندر دی جھگ دے برابر بھی گناہ ہون تے رب معاف فرما دیندا ہے. کیسے وظیفے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک نے دسے آپ اپنی بیوی نو گھر چھڈن واسطے جا رہے ہیں. دھیان کرنا آپ بیٹھے نے اعتکاف، پاک پیغمبر علیہ السلام اعتکاف بیٹھے سن. میں صدقے جاواں ادھر خطبہ ارشاد فرما رہے نے، امامت کروا رہے نے، فجر ظہر اثر مغرب عشاء تہجد پڑھ رہے نے، صلح کروا رہے نے، صدقے جاواں جنازہ پڑھا رہے نے، اور خطبہ نکاح پہ پڑھ دے نے، تربیت فرما رہے نے، صحابہ دی تربیت فرما رہے نے. حسن و حسین رضی اللہ تعالی عنہ دے نال کھیل دینے پہ، عنہما دے نال کھیل دینے پہ، اور ایڈا مصروف سونا نبی اعتکاف بہ گیا، مالک نو منان واسطے اعتکاف بہ گیا. حالانکہ دسیا تے سانو ہے نا سونے نو تے اگے ہی اللہ نال پیار بڑا سی. فرمایا او میرے امتیو مالک نو راضی کرے آجے، مالک نو خوش کرے آجے. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الاخر وذکر اللہ کثیرا. میں صدقے جاواں اعتکاف بہ گئے، آپ دی اہلیہ، آپ دی زوجہ محترمہ، میری تیری روحانی اماں جان آپ نو ملن واسطے آئیاں. آپ ان گھر وال چھڈن واسطے جا رہے نے. جس وقت جا رہے نے رستے دے اندر 2 صحابی ملے. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا یہ تہاڈی روحانی ماں ہے، میری بیوی ہے. پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے جدوں یہ الفاظ کہے، صحابی دووے بول کے نہ لفظ سنیا کہندے نے سبحان اللہ سبحان اللہ. سونیو اللہ پاک ہے، سونیو اللہ پاک ہے، سونیو اللہ پاک ہے. بھلا ساڈے دل وچ کوئی ایسی ویسی بات آ سکتی ہے، ایسی ویسی گل آ سکتی ہے؟ پوچھو علماء کرام کولو، مولانا اصغر صاحب کولو پوچھو، حافظ طارق صاحب کولو پوچھو، حافظ محمد یوسف صاحب کولو پوچھو، جو مناظر اسلام مولانا محمد نواز چیمہ صاحب دے داماد نے، تواڈے امام نے. پوچھو پاک پیغمبر علیہ السلام بولے تھے، آپ نے کی فرمایا؟ آپ بولے، آپ نے لب مبارک کھولے، میری سرکار نے موتی رولے. جہاں سادہ لفظ ترجمہ تمہیں سنان لگا، فرمایا تسی بڑے چنگے ہو، شیطان چنگا نہیں. میرے صحابہ تسی بڑے چنگے ہو، شیطان چنگا نہیں. آؤ میرے دوستو، پاک پیغمبر علیہ السلام دی کیسی پیاری شخصیت، کیسا پیارا جملہ تے کیسا پیارا کردار. میں پھر اتنے ترجمہ کیوں نہ تانوں سناواں. اللہ دے کے جمال سونے نو سارے جگ تو حسین بنا چھڑیا.
پاک پیغمبر علیہ السلام تو صدقے جاواں اللہ دے کے جمال، اللہ دے کے جمال سونے نو سارے جگ تو حسین بنا چھڑیا، جتھے کوئی نبی جا سکیا نہیں رب سونے نو اوتھے پہنچا چھڑیا، اللہ دے کے جمال سونے نو سارے جگ تو حسین بنا چھڑیا۔ واہ واہ بولیاں میری جناب دیاں، واہ واہ بولیاں میری جناب دیاں، جویں پتیاں سرخ گلاب دیاں، سونے بولیاں کھولیاں بولیاں راونڈ والیو، سونے بولیاں کھولیاں بولیاں کھولیاں جس ویلے سارے جگ تے چانن لا چھڑیا، چمکے چہرے تے لاٹ نورانی ہے، سونا مکھڑا اکھ سلطانی ہے، اینا اکھیاں لوڑ اینا اکھیاں اکھیاں اینا اکھیاں لوڑ نہ سرمے دی، رب آپ ہی سرما پا چھڑیا، اینا اکھیاں اکھیاں اینا اکھیاں۔ جناب چودھری محمد یعقوب پٹھی صاحب دے منہ نعرہ نکل گیا، توجہ فرمانا ذرا، اینا اکھیاں اکھیاں اینا اکھیاں اینا اکھیاں لوڑ نہ سرمے دی، رب آپ ہی سرما پا چھڑے، آکھو سبحان اللہ۔ ابراہیم ادہم رحمت اللہ علیہ میرے دوستو بڑا سخت دیا بادشاہ، بڑا سخت دیا بندہ، بڑا کوڑا جیا بندہ، بڑا تتا جیا بندہ، پر گل سنیا جے ٹھوکر لگ گئی۔ ٹھوکر کس بات دی لگی؟ پہلا نیرا سلطان سی، پھر اللہ نے سلطان الاولیاء بنا دیتا، رب نے ولیاں دا سلطان بنا دیتا۔ ایدہ جڑا سی نا بستر، ایدے بستر تے لونڈی سو گئی، بستر تے لونڈی سو گئی، خادمہ سو گئی، جناب نکرانی سو گئی۔ انہوں غصہ چڑھ گیا، اے کون ہوئے؟ نکرانی ہو کے میرے بستر تے سون والی، خادمہ ہو کے میرا بستر وچھان والی، میرے بستر تے سون والی کون ہے؟ اے خادمہ نکرانی ہو کے کون ہے سون والی؟ درہ پھڑیا، 1 2 3 4 5 4 5 6 3 4 5 درے مارے، کوڑے مارے، کہن لگا تو کون ہے میرے بستر تے سون والی؟ پہلا رو پئی، بعد وچ ہس پئی۔ گل سنن والی جے راونڈیو، راونڈ والیو گل سنن والی جے، پہلا رو پئی پھر ہس پئی، کہندا رون دا تے پتہ مینوں لگ گیا، تینوں تکلیف ہوئی ہے، تینوں پیڑ ہوئی ہے، تینوں درد ہوئی ہے، تاں تو روئی ہے، ہسن دا پتہ نہیں لگا، ذرا ہسن دا سبب بھی دس۔ کہن لگی ناراض نہ ہوئے تے تاں دسنی ہاں، میں 5-7 منٹ ستی ہاں، مینوں تے 5 درے ٹھکے نے، تو اینی دیر دا سون لگا، پتہ نہیں تینوں کنے پینے نے، اینی دیر دا تو سون لگا، لاپرواہی چ ستا ہے، بے پرواہی چ ستا ہے، مالک دا پتہ نہیں، خالق دا پتہ نہیں، رحمان دا پتہ نہیں، حاجت روا دا پتہ نہیں، مشکل کشا دا پتہ نہیں تیرے نال کی بننی ہے۔ ایسی گل دل دے اتے لگی، ساری زندگی مالک نو ہی مناندا رہا، سیج چھڈ کے جنگلاں نو نکل گیا، ربا جب تک راضی نہیں ہوئے گا میں گھر نہیں آؤں۔ مالکا راضی ہو جا، مالکا خوش ہو جا۔ آؤ میرے دوستو اور بزرگوں عزیز بھائیو، محبت تے پیار دا پیغام ساڈا تے معاملہ ہی انجدا ہے، ساڈا ایمان بڑا کمزور ہے۔ مولوی صاحب کہن اور نماز پڑھیا کرو، سارے نمازاں شروع کر دیتیاں، ادھروں بھی ادھروں بھی ادھروں بھی، سارے مسیطے آ گئے، پٹی برادران آ گئے، سیال برادران آ گئے، جناب سارے آ گئے، چودھری اختر سیال آ گیا، مولوی منظور آ گیا، جناب قاری ظفر آ گیا، شیخ آصف آ گیا، جمیل پٹی آ گیا، اسحاق پٹی آ گیا، قاری یوسف آ گیا، سارے آ گئے۔ آؤ بھائی مسیطے، آؤ نماز پڑھو۔ ایک ہور بیلی بھی اوکھا سوکھا ہو کے آ گیا، لو مولوی جی کیوں پھر تسی تنگ جو کر دے ہو، آلو نماز پڑھ لئیے۔ نماز پڑھی، گاں مر گئی، گاں مر گئی، بڑا روڑا پاوے کہ مولوی پڑھا لیا، مگر چڑھیا ہن پڑھا لیا نمازو، گاں مر گئی ہے۔ بچہ روڑا پائے، بچہ روڑا پائے، بچہ
ماں دے بغیر تڑپے تے جناب بے قرار تے بے چین ہوئے. ادھروں مولوی نو جناب ناراض ہو کے آیا, مولوی پڑھا لئی ہے نماز, ادھروں بچے نو کہنا ہے چپ کرنا ہے کہ میں 2 رکعتاں نیتاں کرنا ہے, چپ تو بھی کہ میں 2 رکعتاں نیتاں لگا جا تو بھی سیدھا. ساڈا تے حال ہے, اسی اسے وقت پریشان ہو جانے ہیں. نماز دی وجہ تو انج ہو گیا خدا را نماز پڑھن نال دکھ دور ہوندے نے, نماز پڑھن نال آسانیاں ہوندیاں نے, نماز پڑھن نال رب فضل کردا ہے, نماز پڑھن نال اللہ کرم کردا ہے. صدقے جاواں نماز پڑھن نال رب دی نظر کرم ہوندی ہے. سبحان, میں پھر کیوں نہ کہاں کرم کرم مولا, کر کرم کرم مولا, تیرا گھر چھڈ کے جاواں ہور در تے, تیرا گھر چھڈ کے جاواں ہور در تے, مینوں آندی ہے شرم مولا, کر کرم کرم مولا, کرم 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 مولا, کر کرم کرم مولا, تو ہی آہد سمت اے بخش دے سب. سارے مل کے کہو آمین. تو ہی آہد سمت, تو ہی آہد سمت, تو ہی آہد سمت اے بخش دے سب, رکھ ساڈا بھرم مولا, کر کرم کرم مولا, کرم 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 مولا, کر کرم کرم مولا. اور علماء کرام کو پوچھ لو, مکہ نمازیاں نال بھریا ہے. آج تساں ٹکٹ بھی رکھیا عمرے دا ایک ٹکٹ, جیڑا رات نو جلسہ سنے گا نا عمرے دا ایک ٹکٹ ملے گا. یہ گل سنیا ذرا دھیان نال, مکہ نمازیاں نال بھریا ہے, مدینہ نمازیاں نال بھریا ہے, جدہ ریاض تمام الباہا ابہا طائف قسیم بریدہ میرے دوستو سارا عرب دی زمین نمازیاں نال بھری ہے. اور اتنے برکتاں کنیاں نے, ٹپا مارتے نے پہاڑ پٹتے نے وچوں سونا نکل آتا ہے, ٹپا مارتے نے زمین تے تھلیوں تیل نکل آتا ہے. اسی رائے ونڈ لینڈ تو پار ٹپا مارنے تھلیوں سپ نکل آتا ہے. اسی مارنے ٹپا سپ ہی نیرا اترا نہیں نکلتا, دموں ہی نکل آتی ہے. سیاپا پی گیا ساڈے واسطے, مصیبت بن گئی. آسمان تو آواز آتی ہے, جنہ میری زمین تے میری توحید نال وفا کرو گے اونی زمین تواڈے نال وفا کرے. تسی جگہ جگہ اوتھے پیر فقیر امام بزرگ, اوتھے سجدہ اوتھے سجدہ اوتھے سجدہ اوتھے سجدہ, ڈر غیر اللہ دی نظروں نیاز. فرمایا میری توحید نال وفا کر کے وخا دے, میں رحمتاں بے بہا کر کے وخا دے. اسی کی کرنے ہو کھلو جا, اسی کی کرنے, ساڈا کی حال ہے. اور میرا پتر میں جمعہ پڑھا رہے ہیں, تساں سمجھیا مولوی منظور ہفتہ پڑھان آیا ہے. ادھر توجہ فرمانا, غور کرنا ذرا, ساڈا حال کی ہے. حافظ محمد بن بارک اللہ لکھوی, سارے کہو رحمت اللہ علیہ, ایک جگہ نماز پڑھنے لگے. بڑے نمازی لوگ ہوندے سن. حافظ محمد یا صاحب عزیز میر محمدی رحمت اللہ علیہ, بڑے اللہ دے ولی. حضرت مولانا قاری محمد یا صاحب شرک پوری رحمت اللہ علیہ, بڑے اللہ دے ولی. مولانا محی الدین رب لکھوی رحمت اللہ علیہ, بڑے اللہ دے ولی. مولانا معین الدین لکھوی رحمت اللہ علیہ, بڑے اللہ دے ولی. حافظ محمد بن بارک اللہ لکھوی رحمت اللہ علیہ جا رہے نے, نماز دا ٹائم ہو گیا. ڈاچی نو بنیا, نال دربار سی, ملنگ بیٹھے سن دربار, ملنگ بیٹھے سن. ادھر مسجد سی ادھر قبر سی. جناب ڈاچی نو بنیا, نماز پڑھن لگے. ملنگا نو کہندے نے یار ڈاچی دا ذرا خیال کریا. ملنگ ایڈا اتر مال کہن بابا ایتھے ڈاچی نہ بن, ساڈا بزرگ ڈاچیاں نو چنگیا نہیں سمجھدا. دسو بزرگ قبر ہی ستا ہے, ملنگا وکھرا کٹا کھولیا. انہاں کہا ساڈا بزرگ ڈاچیاں نو چنگیا نہیں سمجھدا. کہنے لگے کوئی ایسی گل نہیں, میں انہیں نماز پڑھ کے آیا. تسلی نال نماز پڑھی محمدی صاحب, گل سننے والی جے. تسلی نال نماز پڑھی, نماز پڑھ کے سجدہ کیتا, قیام کیتا, رکوع کیتا, بڑی تسلی نال نماز ادا کیتی, سلام پھیریا, واپس آئے, دیکھیا کی
ڈاچی زمین تے بے ہوش پئی ہے، بڑا مسئلہ گڑبڑ ہویا پیا، بڑا مسئلہ خراب ہویا۔ بڑا ملانکی آنے چنگا نے اے نہ ہن اٹھی، اے مکی اے مر گئی، مک گئی، ختم ہو گئی، پٹھا بہ گیا، بالکل فل بٹا فل، بالکل کام مک گیا، ہن نہ اٹھی۔ حافظ صاحب بڑے مواحد بندے سن، اللہ والے سن، اللہ نال پیار، قاری سعید اللہ سعید صاحب رب نال بڑا انہاں لوکاں دا پیار، لتر پھڑیا ماریا ڈاچی نو، اللہ اکبر، اٹھ کے بہ گئی، دوسرا لتر ماریا، اللہ حول ولا قوت الا باللہ، ڈاچی کھڑی ہو گئی۔ پھر ملنگ گلاں کرن اپنے بزرگ نالوں تگڑا ہے، آ تہاڈا عقیدہ ہے؟ وہ مسلمانوں وہ تسی انج دے ہو گئے ہو، خدا رائے ہو جے کم نہ کرو۔ آؤ تانوں دساں مالک نال کیوں جے تعلق قائم کریے۔ مولا سجدی چ سر ہووے تیری حمد و ثنا ہووے، بول دے کیوں نہیں؟ واٹ از پرابلم؟ تانوں مسئلہ کی ہے؟ سارے بولو انج نہ کرو، انج نہ کرو۔ میں چاہنا وا جویں تساں آج اس بیکار بندے گناہگار آج دن کسار بندے دے نال پیار کیتا ہے، جنہیں تساں استقبال وچ نعرے مارے، میرا دل کردا ہے اونیاں قرآن دیاں آیاتاں تے نال تانوں ترجمہ سنا دیاں۔ مولا سجدے چ سر ہووے تیری حمد و ثنا ہووے، میرے ہوٹاں تے ہر مشکل، میرے ہوٹاں تے ہر مشکل دے وچ تیرا ہی نام ہووے، مولا سجدے چ سر ہووے تیری حمد و ثنا ہووے، نبی ہومن ولی ہومن سارے تیرے سوالی نے، کئی پیر ویکھے میں جڑے بچیاں تو خالی نے، اونا راہواں تے چل تُمی، اونا راہواں تے چل تُمی، جڑی اللہ دی راہ ہووے، مولا سجدے چ سر ہووے تیری حمد و ثنا ہووے، تیرا در چھوڑ کے اللہ کسی در میں نہ جاواں گا، مصیبت وچ قبراں تے ترلے میں نہ پاواں گا، مدد منگے تیرے کولوں، مدد جمیل پٹی صاحب، مدد منگے تیرے کولوں، میری ایسی زبان ہووے، مولا سجدے چ سر۔ تو میرے عزیزوں اور بھائیوں، اس مالک نال اس طرح دا تعلق قائم کیتا جائے۔ مالک کائنات نے جس وقت فرمایا میرے ملائکہ جو میں جاننا تسی نہیں جان دے، اگے سننا ذرا، قرآن اس بات دا تذکرہ کر رہا ہے، وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ۔ اگے قاری صاحب، ان کنتم صادقین، فرمایا اینا نامہ دی خبر دیو او ملائکہ، دسو نام جڑے میں آدم علیہ السلام نو سکھائے، اینا نامہ دی خبر دیو۔ فرشتیاں دے الفاظ، قالوا سبحانک، اللہ تیرے قرآن تو صدقے، مالکہ تو کتنا مہربان ہے، ربا تو کتنا مہربان، مل کے ایک باری کہو سبحان اللہ، پیار نال کہو، ذرا گرج کے کہو۔
قالو سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اے اللہ تو پاک تو ہی جاننا ہے، اسی نہیں جان دے ربا، تو ہی جاننا ہے اسی نہیں جان دے۔ جدا ترجمہ پنجابی جو بندا ربا تیریاں تو ہی جانے۔ سبحان اللہ۔ آؤ تانوں قرآن پاک دی اور ایک سناواں، جمعے دا ٹائم بڑا مختصر جہا ہوندا ہے، گل سنو ذرا قرآن پاک۔ وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ أَأَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتَّخِذُونِي وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ قَالَ سُبْحَانَكَ مَا يَكُونُ لِي أَنْ أَقُولَ مَا لَيْسَ لِي بِحَقٍّ إن كنت قلته فقد علمت تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك إنك أنت علام الغيوب۔ اللہ کریم نے قیامت والے دن عیسیٰ علیہ السلام دے بارے قرآن کے اندر رب کائنات پوچھن گے، اے میرے عیسیٰ علیہ السلام کیا تساں آکھیا سی، کیا تساں لوکاں نو آکھیا سی مینوں تے میری ماں نو اللہ تو سوا الہ بنا لو؟ عیسیٰ علیہ السلام کی کہن گے، قال سبحانک تسی پاک ہو۔ اگے ترجمہ سننا، ما یکون لی ان اقول ما لیس لی بحق۔ جدا پنجابی ترجمہ بندا ہے، سونیا خالقہ تے مالکہ بھلا میری اینی جرت ہے کہ عیسیٰ یہو جی گل کرے؟ ہائے ہائے، عیسیٰ دی جرت نہیں کہ یہو جی بات کرے۔ نال لفظ سننا، نال ہی لفظ سننا، ادب کنا ہے اے تے عاجزی انکساری ہے۔ ہن ذرا ادب سننا، ان کنت قلتہ فقد علمت، اگر میں آکھیا ہے تسی جان دے ہو، کیوں؟ تسی میرے بھیتاں نو جان دے ہو، مینوں تواڈے بھیتاں دا پتہ نہیں۔ علامہ اقبال رحمت اللہ علیہ دی عاجزی یاد آ گئی، انکساری یاد آ گئی۔ کہندے نے یا اللہ قیامت والے دن سب تو وڈی نا میری ایک عرض ہوئے گی، دھیان نال سنیا جے۔ اللہ قیامت والے دن سب تو بڑی میری عرض ہوئے گی، یا اللہ قیامت والے دن مینوں پوچھی نا ربا سونیا میں دسن جوگا نہیں۔ اللہ حساب نہ لیا جے مالکا، اقبال کو حساب نہ لیا جے میں حساب دین جوگا نہیں۔ تے اگے ہن اے تے ہوئی عاجزی، اگے ادب سن لو۔ اگر تساں پوچھنا ہی ہے کیوں، تسی مرضی والے ہو، مرضی دے مالک ہو میرے رب جی۔ اگر تساں پوچھنا ہی ہے تو پھر میری ایک ہور درخواست ہے، مینوں نبی علیہ السلام دی ذات پاک دے کول نہ پوچھیا جے کتے میں سونے دے کول شرمندہ نہ ہو۔ چودھری محمد اختر سیال صاحب دیکھو عاجزی، دیکھو انکساری، دیکھو خدا دی قسم کدی علم تے مان نہ کرنا، عمل تے مان نہ کرنا، تہجد تے مان نہ کرنا، تعداد تے مان نہ کرنا، کدی بازواں تے مان نہ کرنا، صدارت وزارت تے مان نہ کرنا، حکومت تے فوج تے مان نہ کرنا۔ جدوں کتے مان کرن دی واری آئی تے رحمان تے مان کرے، رحمان انج کہہ لو۔ ٹرمپ تے مودی سوال پیا کردا ٹرمپ کولوں، پتہ کی کہندا؟ کہندا 10 کتی کے بچے 2 مر گئے، باقی کتنے بچے؟ 10 کتی کے بچے 2 مر گئے، باقی کنے بچے؟ اس آخیا 2، ایک توں تے ایک میں۔ انہاں لانتیاں نے مسلمانوں نو تڑیاں لانیاں شروع کیتیاں نے، پاکستان میں ہم ایسے کریں گے، پاکستان میں ہم ایسے کریں گے۔ تہاڈی بھین بھی آئی تھے پاکستان، پورا منہ تے کرو ذرا، مار مار کے لتر بوتھیاں تہاڈیاں پن دیاں گے، ذرا ادھر منہ تے کرو۔ اور تانوں تے رائے ونڈ تبلیغی جماعت والے کہنا ان کو پکڑو ذرا، ان کو لمبا کرو۔
پکڑو ذرا جوتے مارو ان کو اور ان کو پانی پلا پلا کر مارو. یہ بغیرت کتنے کچی کے بچے ہیں, یہ ذلیل ہے, یہ کمینے ہیں, یہ کیا سمجھتے ہیں ہمارے ملک کو. اور ساڈے بابے 70 80 سال 90 سال دے کافرو تواڈے چھوٹے لا دین گے, موچے پا دین گے. تانوں پتہ نہیں سویا ہوا شیر جب جاگ پڑتا ہے تو شیر ہی ہوتا ہے. اے مصطفیٰ دے غلام جڑے مصطفیٰ دے امتی نے, اے اللہ دے شیر نے, دعا کرو اللہ اسلام نو زندہ رکھے, دعا کرو اللہ پاکستان دی حفاظت فرمائے. میں جڑی گل تانوں سنا رہا, حضرت عیسیٰ علیہ السلام کی کہن گے الفاظ, قال سبحانک, اللہ جی تسی پاک ہو. اگے سننا ذرا دوستو, دھیان کرے آجے توجہ فرمائے. حضرت یونس علیہ السلام رب دا قرآن اعلان کردہ وَظَنُّونَ اِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ فَاسْتَجَبْنَا لَهُ وَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِّ وَكَذَلِكَ نُنجِي الْمُؤْمِنِينَ. حضرت سلیمان حضرت یونس علیہ السلام مچھی دے پیٹ میں حضرت یونس علیہ السلام کی کہہ رہے ہیں, لا الہ الا انت سبحانک. مل کے کہو سبحان اللہ. اور کدی اللہ نال انج دا بھی تعلق قائم کرے گا. پنجابی بولی پنجابی بولی رب نال جنوں قرآن دی آیت نہ آئے, جنوں خالد خان صاحب جنوں حدیث پاک دا مفہوم یاد نہ ہوئے, الفاظ یاد نہ ہون, وہ پنجابی جی یاد کر لوے. آکھیا کرو میرے کول باندے امبار اللہ. چودھری کرامت جٹ صاحب دھیان کرنا, مرد مومن مرد حق دھیان کرنا. انج ترلا اللہ دا ترلا, میرے کول باندے امبار اللہ, تیری صفت ستار غفار اللہ, تیری ٹھاٹھ رحمت دی بدیاں نو دھووے, میرے جے آسی کیوں بے آس ہوئے, میرے جے آسی کیوں بے آس ہوئے. گناہگار عاجز ہاں بے کس بیچارہ, گناہگار عاجز ہاں بے کس بیچارہ, مگر تیری رحمت دا مولا سہارا. میں ہر ویلے تیرے دوارے تو منگا, تو دیندا نہ تھکے میں لیندا نہ سنگا. میری ہر ویلے اے ہو التجا ہے, میں بندہ ہوں تیرا تو میرا الہ ہے. میں بندہ ہوں تیرا تو میرا الہ ہے. قبر دے عذابوں بھی کر دی آسانی, تیری مہربانی تیری مہربانی. محشر دی سختی بھی نیڑے نہ آوے, جام ساکیے کوثر بار بار پلاوے. ہر ویلے اللہ کرا میں تو آواں, قیامت نو ہسدا میں جنت نو جاؤں. سارے اچھی آواز میں کہو آمین. میرے عزیزوں اور بھائیوں سنیا ذرا, حضرت موسیٰ علیہ السلام کہتے ہیں یا اللہ میں تینوں ویکھنا چاہنا, رب ارنی انظر الیک, یا اللہ میں تینوں ویکھنا چاہنا. مقصد بھلا کی سی, اے پروردگار تو آپ ایڈا سونا, تیری بات تیرا کلام ایڈا سونا ہے, ربا پتہ نہیں تو آپ کڈا سونا ہوئے گا. ایک مولانا صاحب نا تقریر کرن, پتہ تقریر کرن تے کہن کی, کہن اللہ پاک دی تے نبی پاک دی معراج والی رات جفی پہ گئی. مالک نے جفی پا لئی سونے دے نال, سونے نے جفی پا لئی رب رحمان دے نال, نبی سلطان نے جفی پا لئی رحمان دے نال, رحمان نے جفی پا لئی نبی سلطان دے نال. نال دے گھر اہل حدیث ایک بابا جی سن, بابا جی نے ڈانگ پھڑی, ڈنگور پھڑیا, سوٹا پھڑیا. مولوی جی آ کتھے لکھیا ہے؟ جی ثم دنا فتدلا
فکانا کعبہ قوسین او ادنا، ہور نیڑے ہور نیڑے ہور نیڑے۔ بزرگو یہ مانا جفی بنتا ہے۔ تے بابا جی فرماندے نے مولوی جی پئی تے نہیں، پر جی اپنے ابے دا تے اج پا کے جائے، اج جفی پوا کے جائیں۔ کیوں مولویوں کولوں وعدے کردے ہو؟ پاک پیغمبر علیہ السلام نال محبت دا اے ہوئی انداز ہے جو سونے نے فرما دیتا ہے جہان ایک پاسے ہو جائے، او دے وچ وعدہ کاٹا نہ ہوئے، جان جاندی ہے تے جائے، سونے دے لفظ کہیا ہویا وچ وعدہ کاٹا نہ آئے۔ سارے کو وہ مل کے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آخری گل حضرت موسیٰ علیہ السلام کہتے ہیں یا اللہ میں تینوں ویکھنا چاہنا، اللہ پاک نے فرمایا لن ترانی، میرے موسیٰ تو منوں ویکھ نہیں سکدا، ولیکن انظر الی الجبل فإن استقر مکانہ فسوف ترانی، اس پہاڑ ول ویکھ، اگر پہاڑ اپنی جگہ تے قائم رہا تو منوں ویکھ لویں گا۔ رب دا قرآن فلما تجلى ربه للجبل جعله دكا وخر موسى صعقا فلما فاق قال سبحانك، اللہ نے نور دی تجلی پائی، موسیٰ علیہ السلام بھی ہوش ہو گئے۔ جدوں ہوش آیا پہلا جملہ، ہوش آیا پہلا جملہ، رائے ونڈ والے ہو پروانے ہو، ہوش آیا پہلا جملہ فلما افاق، جدو ہوش آیا قال سبحانک، اللہ جی تسی پاک ہو، اللہ جی تسی پاک ہو، تبت الیک، اللہ جی تہاڈیاں تسی ہی جانو، تسی پاک ہو۔ اس مالک دیاں تعریفاں کریا کرو، حمداں کریا کرو، سناواں کریا کرو۔ میں بہت بہت شکریہ ادا کرنا رائیونڈ دی جماعت دا اور پٹی برادران دا، سارے عوام الناس دا، سارے شہر دا، جنہاں نے اس گناہگار نال محبت اور پیار کیتا ہے، اور میں اللہ دی رحمت، اس دے فضل اور اس دے کرم دا کیویں شکریہ ادا کرا۔ مالک بڑا مہربان ہے جنہیں محبتاں کروائیاں تواڈے نال، پیار پایا۔ اے پاک پیغمبر علیہ السلام دی ختم نبوت دے نال وفا دا نتیجہ ہے، نبی علیہ السلام نال محبت اور پیار، پاک پیغمبر علیہ السلام دے ادب و احترام دا میرے دوستو نتیجہ ہے۔ تیسری بات اے ماں باپ دی دعا دا نتیجہ ہے۔ اج میں بڑی گل سوچی ہے، اج زندہ ہوندی امی جان، اج زندہ ہوندے ابو جان، تے انہاں دے نال میں حاضر ہوندا رائیونڈ دے اندر، اور محبتاں ویندے تے پیار ویندے تے نال ہی کہندے منظور صاحب پتر عرش والے نے ساڈیاں دعاواں قبول فرما لیاں نے۔ آج جو قبرستان وچ آرام کر رہے نے، سارے دعا کرو اللہ میرے پیارے والدین دیاں قبراں نو اللہ جنت دے باغیچے بنا دے۔ جنہاں جنہاں دے والدین فوت ہو گئے میں دعا کرنا اللہ سارے دے والدین نو، جنہاں جنہاں دے فوت ہو گئے انہاں دے والدین نو اللہ کروٹ کروٹ جنت عطا فرمائے۔ حضرت علامہ ڈاکٹر ریاض الرحمان یزدانی صاحب، یزدانی شہید رحمت اللہ علیہ دے چھوٹے بھائی، وہ بھی تشریف لے آ رہے نے۔ مناظر اسلام مولانا محمد نواز چیمہ صاحب وہ بھی آ رہے نے۔ رات علماء کرام دے خطابات ہون گے، میں بھی جمعہ پڑھا کے ایتھے ہی ہاں انشاءاللہ۔ اینڈ دے اوتے دعا میں انشاءاللہ تواڈے کولوں کروانی ہے، تساں کرنی ہے، سارے ہی ایتھے ہاں انشاءاللہ۔ ہن تساں نماز بڑی تسلی نال، ایک بھائی جان کہہ رہے سن صفاں دا بڑا خیال کریا جے تاکہ صف سیدھی رہے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔ ماشاءاللہ ماشاءاللہ سبحان اللہ۔